اللہ رب العزت دی حمد و ثنا توبہ درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ واقع کربلا آپ باب سماعت فرما رہے اجدہ خطبہ جمعۃ المبارک محرم الحرام دا چکے آخری جمعۃ المبارک ہے تو اس حوالے نال اسی اج اپنی بات نو اور اپنی گفتگو نو اپنی عنوان نو سمیٹ دئیے پھر انشاءاللہ العزیز آئندہ سال زندگی رہی تو اس موضوع تے پھر دیگر موضوعات گفتگو عرض کریں گے اجدہ خطبہ جمعۃ المبارک کربلا تو واپسی کہ قافلہ جدوں مدینہ طیبہ تو کربلا کی میں پہنچیا یہ آپ نے سنیا ہن مدینہ تو کربلا سن کے تے کربلا تو مدینہ تک دبا کے آج سماعت کیجئے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت بعد رسول عربی صلی اللہ علیہ وسلم دے خاندان دے خیمے انو یزیدیاں نے اگاں لگا دیتیاں حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھیا حضور کربلا دے میدان وچ امام حسین رضی اللہ تعالی عنہ نو کتنے زخم آئے کیونکہ روایات اندر مختلف تعداد کسی نے آکھیا 72 زخم کسی نے 113 کسی نے 114 کسی نے 82 امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے رو کے فرمایا بہتر جناب پوچھیں انہیں عرض کی تھی حضور تسی نہ دسو تو کون دسے گا امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ کربلا دے میدان میرے داد حسین دے جسم اقدس دے اتے اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے کچھ اندرونی کچھ ظاہری کچھ باطنی زخم سن حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ آپ تو کسی نے عرض کی تھی کہ حضور امام علی مقام نو گھوڑے تو زمین تے تشریف لے اندر کتنی دیر لگی آپ نے ارشاد فرماتی 9 دقیقہ 9 منٹ لگے انہیں عرض کی تھی حضور 9 منٹ کیوں لگے گھوڑے تو زمین تک آندے 1 منٹ نہیں لگدا آپ نے ارشاد فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی حضور کتھے سن فرمایا 9 منٹ تک حسین نو یزیدی اپنے نیزیاں دیا نوکاں تے چکے پھر دے رہے ایک دوسرے بال تے دوسرا تیسرے بال سٹ دا سی پتہ نہیں جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے جسم اقدس تے ظالمی جو ظلم کر دے ہو مر گئے اس ویلے سیدہ زینب تے سیدہ سکینہ تے بی بی شہر بانو حضرت بی بی رباب تے حضرت ام کلثوم تے حضرت ام لیلہ کیویں تڑپ دیاں ہون گیاں گرامی قدر حضرات کربلا دے بعد بھی ایک کربلا او کربلا جڑی امام حسین دی بہن سیدہ زینب تے حضرت امام زین العابدین نے دیکھی خیمے نو اگا لگا دیتیاں مال غنیمت سمجھ کے ظالم لٹ رہے حتیٰ کہ تاریخ دی کتب چ لکھے کہ حضرت سکینہ رضی اللہ تعالی عنہا امام علی مقام دی شہزادی تے چھوٹی صاحبزادی آپ دے کنہ دیاں بالیاں بھی کی یزیدی کھچ کے لے گیا تے کنہ جو خون دا فوارہ نکل آیا نوجوانوں اج بعد لوگ کہتے ہیں کہ نہیں انہاں اگاں نہیں سے لگائیاں مال نہیں سے لٹیا تو میں انہاں واسطے بس یہی عرض کراں گا کہ چور چوری کر کے کدو من دائے گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی لاش اطہر نو جسم اقدس نو انہاں ظالماں نے اپنے گھوڑے دیاں ٹاپاں دے نال روند دیتا جس قدر بے ادبی تے گستاخی ہو سکی بے حرمتی ہو سکی انہاں نواز رسول دی کیتی
نوجوانوں پر آؤ میں تو ہنو کربلا دے ایک ہور کردار عرض کرا جد امام علی مقام دی لاش مبارک دے اتے گھوڑے پہ یزیدیاں دے دوڑ دے سننا ادو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا کربلا دی تپ دی ریت اثر دی نماز پہیاں پڑھ دیاں آسانی اور میں سارے واقع کربلا دا نچوڑ ایک جملے چرز کر دے ماں میں تو انہوں فلسفہ کربلا ایک جملے چرز کرا جڑا امام زین العابدین نے فرمایا آپ نے فرمایا کہ ساڑھا قافلہ مدینے تو چلیا تے مکہ پہنچیا اسی مکہ تو ٹورے تھے کربلا آئے کربلا چے شہادتاں دے کے قیدی بن کے اسی کوفہ پہنچے ابن زیاد دربار چو نکلے قیدی بنا کے سانو دمشق ملک شام یزید دربار چو بھیجیا گیا اسی یزید قید خانے چو ویلا گزاریا فرما دینے کہ اسی ملک شام تو واپس مڑ کربلا تک آئے تے کربلا تو مڑ مدینے آئے فرما دینے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک انہا 6 مہینے بچ اسا کائنات دا ہر دکھ جھیلیا مگر انہا 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب رضی اللہ تعالی عنہا دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھیا پتہ چلیا جے امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو بھی جنہیں مدینے تو لے کے مڑ آمن تک مدینے آمن تک ایک تہجد دا سجدہ بھی نہ چھوڑیا اتنے دکھاں دے باوجود لوکاں نے ایک غم اللہ نہ کرے آ جائے انہاں دے خدا دی ذات تو شکوے ختم نہیں ہوندے اس پاک بعد بی بی نے رب دی ذات کو شکوہ نہیں کیتا سجدے کر رہی جنہ موقع تے عورتاں وین کر دیا نا انہاں موقع تے علی دی بیٹی سجدے بھی کر دے سی گرامی قدر حضرات خیمے لٹے گئے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اثر دی نماز پڑھ رہی ہیں ادھر امام حسین دے لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سلام پھیریا نا تے ادھر سیدہ سکینہ رو رہی ہیں ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے اثر دی نماز دا ویلہ ہے 10 محرم دا دہاڑے امام علی مقام دا سر اقدس نیزے دی نوک تے لٹکایا گیا سیدہ زینب نے سکینہ نو سینے لگایا فرمایا بیٹی کیوں رو رہی عرض کر دی پھپھو جان اب ایک یزیدی میرے کنہ دیاں بالیاں بھی اتار کے لے گیا سیدہ زینب چکے سینے نہ لا لیا فرمایا بیٹی صبر کر ساڑھے امتحان مکن والے نے تے انہا دے امتحان شروع ہون والے نے سیدہ زینب نے اپنے بائیں جانب دیکھا تے عورت پانی دا پیالہ لے کے کھڑی سامنے کر کے عرض کرتی حضور سیدہ زادیے میرا پانی قبول فرما پانی بیخ کے نا تے ویر دی پیاس یاد آ گئی پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جا پانی لے جا جیڑی بہن دا ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاندہ فرما دیا جا بی بی پیالہ لے جا عورت کہنے لگی حضور میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں خون دے کے کربلا چے حصہ پا گیا میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا نا تے خیال آیا او زین العابدین میرے حسین دا 14 سال دا پتر آج 3 دن دا بخار دے نل بے ہوش ہے کہ ہو بنا تے میں انہوں پہلے پانی نہ پیلاواں سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دیکھا میں چاہیاں کہ زین العابدین دا سر گودی چرا کے فرما دیا نے اٹھوے پترہ تو یتیم ہو گیا ہے زین العابدین دیا بخار دی شدت نہ لکھتے نہیں کھل دیا فرما دینے پردیسیاں نل پیار کرنا والے کون ہیں فرما دیا وے اکا کھول میں تیری پھپھو زینب آئی ہوں پانی دا پیالہ زین العابدین دے لبا دینا لگایا اس سیدہ نے پیالہ ہٹایا تے فرما دینے پھپھو جی تو سا پانی پیتا کہ نہیں فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے زین العابدین نے پیالہ ہٹا دیتا یہ کہنے لگے پھپھی اماں جب پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے ہو تے میرے نال بھی چھوٹی ہے سیدہ زینب پیالہ لے کے سکینہ دے کو لائیا لبا دے نال پیالہ لگایا سکینہ بھی پانی دا پیالہ ہٹا دیتا تے کہنے لگیا پھپھی اماں یہ پانی پلانا ہے
میرے ویر زین العابدین پلا دیو او بخار دے نال دل بے ہوش ہے سیدہ زینب فرماندی نہیں دھیے میں پانی لے کے گئی سا وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے بیٹی پہلے تو پیلا تو چھوٹی ہے سکینہ نے پانی دا پیالہ پکڑیا اور لوگوں کے لے جا پھٹ جاتا ہے امام حسین دی بیٹی پیالہ لے کے کربلا دے میدان بر دوڑ پئی سیدہ زینب فرماندی نہیں سکینہ نی کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھوپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی اوتے میرے نال بھی چھوٹا ہوئے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی تپ دی ریت ڈل گیا کربلا دی ریت پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی سیدہ زینب جا کے سکینہ نو چک کے گودی چ لٹا لیا نوجوانوں کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھامن لگ پیا 11 محرم دی رات سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا کہ اندھیرا چھا رہا تے میں نے خیال آیا کہ میرے ویر حسین نے آخری جملہ آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جی تے شام ہو رہی تے سکینہ آج بڑیاں راتاں دی ستی نہیں تے میں نے لٹا نہ دے آپ فرما دیا میں 1 2 3 خیمے چ گئی سکینہ کتھے وے آوازاں دے رہی سکینہ بیٹی سکینہ سکینہ کدھر نظری نہ آئی تے ادھر رات اندھیری تے گہر ہو گئی تے عشاء دی نماز دا ویلا ہو گیا سکینہ نظری نہیں آ رہی سیدہ زینب ہر پاسے سکینہ نو تلاش کر دیا پھر دیا اولادہ والے تے دیاں والے بچے تے ساڑھے بھی بڑے لاڈلے پر ایڈے لاڈلے تے نہیں نا جڑے حسین دے لاڈلے سن وہ مدینے دی چھوٹی بچی شہزادی سی وہ باپ دی گودے چتے ماں دے سینے تے پلن والی جنہیں کدے دکھ ویکھے نہیں سن وہ مدینے دیاں عورتاں جدے قدمہ دے بوسے لدیاں سن اس نکھی جی بچی نو کربلا چ کیڑا کیڑا دکھ جڑا نہیں ویکھنا پیا سیدہ زینب فرما دیا رات ادھی دے قریب ہوگی تے سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں نو چانا خیال آیا ویکھا کربلا بچنایوں میں سیدہ زینب فرمان دیا انہیں میں ٹوری ٹوری کربلا تے میدان آئی پیش کے میرا کلیجہ پھٹ چلے آؤں سکینہ نے اپنے بابا دی لاش نو قدمہ نو جب مارے آئے یہ سکینہ اپنے بابا دے قدمہ چ لیٹی ہے سیدہ زینب فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی پہ کرنی ہے کہنے لگی پھوپھی اماں انہوں پتہ ماں بابا دے سینے تے سوندی رہی ہوں بابا دے سینے تے سونائی سا فرمایا نی سینے تے سونا والی ہے نی قدمہ چکی پہ کرنی ہے کہنے لگی پھوپھی اماں سینہ تے تیرہ نل چھلنی ہو گیا ہے سینہ تے بابا دا ملیا کوئی نہیں بابا دے قدمہ سی لیٹ گئی آؤ سیدہ زینب سینے نہ لاغے خیمے بل ڈور پئی آؤ یہ سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے چ پھر جاواگی کہ وعدہ کرو سینے تے سلاؤن آیا کرو گے سیدہ زینب رو دیا خیمے والے جا رہی تیرا دویل سیدہ زینب فرما دیان میں نے خیال آیا اے جنگل بیابان سادیاں لاشانوں کو جانور آکے نقصان نہ دے وے نوجوانوں سے بی بی دم کی حوصلہ سناوا علی دی بیٹی نے تلوار پکڑ لئی آکے لاشاں کٹھیاں کر کے 71 لاشاں دا ڈھیر لگا لیا نوجوانوں جڑے ویلے امام علی مقام دا جسم لے آکے رکھے آئے 72 لاشاں پوری آئے ہو گئی آئے سیدہ زینب تلوار پکڑ کے پیرا پیاں دے دیا نے ادھی رات رات ڈال گئی اچانک فرما دیا میں ویکھے کہ شتر سوار پردہ دے نقاب کر کے آ رہے آؤ فرما دیا میں آنا والے آؤ پیدرہ دے آنا لے آمی اگے نبی دے شیر سکتے ہیں آنا والے بے کے آکھے بی بی نکیاں 2 لاشاں کی دیاں نے فرما دیا میں پردیشان دے پتروں دیاں لاشاں نے انہیں پوچھے 2 لاشاں کی دیاں نے فرما دیا میرے ویر حسین دے پتروں دیاں لاشاں نے انہیں آکھے کون نینا نے دے تے قرآن پڑھی جا رہے ہیں فرما
فرمایا میں پردیساں دا ویر حسین نوجوان آن والا ٹردا جا رہا فرمایا میں ساڈے حال پوچھن والے جاندی واری دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا سیدہ وے کے حیران رہ گئی فرمایا تد غریب دا نانا بچڑی تیرا پیراں ویکھن آیا اس ویلے کتھے سنانا جدوں اصغر گیا ترہایا یہ لمبی رات چھوڑے والی تے گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد کہ سجنا دور گیا دی میں نہیں پتا کربلا دیو 11ویں رات زینب تے سکینہ نے کیویں امام علی مقام دے باج گزاری بس لمبی رات بچھوڑے والی گزری سہ بریاں دی بچھوڑے دیئے لمحے لمبے ہو جاندے نا وسطیاں راتاں چھوٹیاں ہو جاندیاں گزری سہ بریاں دی رات گزری جو میں گزری اگلا دن آیا نا یزیدیہ نے اپنے کھانے دا اہتمام کرنا سی انہاں امام حسین دا کو اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے جدو سالن بنا کے دوپہر ویلے کھاون واسطے یزیدی ظالم بیٹھے نا سارا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین نے آ کے کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو ساڑی ساری محنت ضائع کر دیتی تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار سی آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا اسا تیرا ایک اونٹ ذبح کر کے سالن بنایا وہ سارا سالن خون بن گیا امام زین العابدین فرما دینے وہ ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا او جڑا اونٹان دی قطار چوتھے نمبر سے سی میں او ذبح کیتا ہے امام زین العابدین دی چیخ نکل گئی تو رو کے فرمان لگے ظالمہ او اونٹ ذبح کیوں کیتا ہی او دیتے میں کہتے میرا ویر علی اکبر مدینی ہو آیا سی سیدہ زینب پکار کے فرما دیا اکبر بیٹا ہے نا ظالمہ نو کہہ دے کہ اللہ دی تقدیر دے ہن قانون تے فطرت دے قائدے بدل گئے اساں جنیاں قربانیاں دینیاں سن دے رہیاں ہن رب نے حسین دا کو اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں جے تیاری کر لو 3 دن یزیدی کربلا دے میدان چلے نوجوانوں 3 دن دے بعد انہاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں انہاں دے جنازے بھی پڑے مگر جڑی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تے آپ دے رفقا دیاں لاشاں سن نا اویں کربلا دے میدان چ بکھریاں پیاں ایک روایت میں پڑھیا کہ کربلا دے قریب ایک گاؤں سی 10 دن دے بعد یا کچھ دنہ دے بعد اس گاؤں والے آ کے تے امام علی مقام تے آپ دے دیگر رفقا دی اللہ شانو بڑے ادب تے احترام نہ دفن کیتا مگر دوسری روایت پڑھ کے تے کلیجہ نکل جاندے 3 مہینے بعد جدو امام علی مقام تے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ امام علی مقام دی بہن تے حضرت امام زین العابدین 3 مہینے بعد یزید دے قید خانے چ چھوٹ کے واپس کربلا چ گزر کے مدینے گئے نا تے لاشاں اجے بھی کربلا دے میدان چ بکھریاں پیاں سن 3 مہینے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے لاشاں اپنی پہچان کے سر نار رکھ کے دفن کیتیاں گرامی قدر حضرات اس قدر ظلم میرے امام دی میرے نبی دی آل تے کربلا دے میدان چ کیتے گئے میں دینے جب پڑھیا کرنا زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہو گئے زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہو گئے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہو گئے
اگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے. 3 دن دے بعد انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو قیدر بنا لیا. امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ 14 سال دی عمر ہوئے تے دکھاں دے پہاڑ ہون. پردہ دار مصطفیٰ دیاں بیٹیاں نالو من. نوجوانوں اونٹاں دی کتار بنا لی گئی. امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں پائیاں گئیاں. آپ دے گلے وچ لوہے دا توق ڈالیا گیا. ایک ہاتھ دے اندر اونٹاں دی مہار پھڑا دیتی تے ایک ہاتھ چ باپ دے سر والا نیزہ پکڑا دیتا. خون باپ دے سر وچ پتر دے چہرے تے کپڑیاں تے پیا ڈگ دے. پیچھے جھاتی مار دینے تے پردہ دار بیویاں نے. اگے جھاتی مار دینے تے کوفے جانے تے کوفے تو ملک شام تک پیدل جانے. 14 سال دی اجے اٹھ دی جوانی زین العابدین دی تے اتنے امتحان. نوجوانوں سیدہ زینب نو قیدر بنا کے جدو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا نا تے ظالمہ نے اونٹاں دے ہوتے کوئی پلان بھی نہیں رکھیا, گدی بھی نہ رکھی. حالانکہ جنہ دیکھا کہ اونٹ دی سواری کیتی جاوے او دیتے پلان رکھے جاندے, ایک ڈولی بنا کے رکھی جاندی ہے پھر سواری ہوندی ہے. پر انہاں ظالمہ کوئی پلان بھی نہیں رکھیا. اونٹاں دیا نگیاں پشتہ تے رسول اللہ دیا بیٹیاں نو بٹھایا کہ انہوں ہڈیاں چوبن, انہوں درد ہوئے, تکلیف ہوئے. آخری اونٹ تے حضرت سکینہ بیٹھی, میرے امام دی بیٹی. جدو قافلہ ٹرن لگا نا سیدہ زینب فرما دیا زین العابدین بیٹا انہاں ظالمہ نو کہہ کے جاندے جاندے ذرا میرے ویر دے کھولو گزرے جب میں جاندی باری ویر نہ گل کرنی ہے. نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی. سیدہ زینب جڑے ویلے قافلہ ٹرن لگا ویر دے کولوں گزریاں اپنے ویر دا لاشا وے کے تڑپ کے فرما دیاں نے ویرا کدے مدینہ آندو میں تینوں سونے طریقے نہ دفن کر کے قبر بنا کے جاندی. اج ویرا اپنی بہن نو معاف کر دیویں میں تے آپ پردیسن قیدن بن کے جا رہی ہوں. نوجوانوں قافلہ کربلا چ ٹریا ساریاں لاشاں بکھریاں چھڑ کے کربلا والے جا رہے. نوجوان راہ دی اندر ایک بازار آیا, ایک کسائی پہ بکری ذبح کر دائے. چھری بے کے زین العابدین رون لگے پہ. کسائی کہتا نوجوانا رونا کیوں ہے؟ فرمایا 10 بکری نو پانی پلائے کہ نہیں. کہنے لگا میں نو مسئلہ یاد, جانور ذبح کرن تو پہلے پانی پلا کے کری دائی, انہوں میں پانی پلا کے ذبح پہ کرنا. فرما دینا ظالم ہو او جانورانو پانی پلا کے ذبح کر دے ہوں سانو بغیر پانی دے ذبح کر دیتا آج. فرمایا سانو پیاسا ہی ذبح کر دیتا آج. نوجوانوں قافلہ ٹردا جا رہا, یزید نے شہراں چلان کرا دیتا. ساڈی حکومت ماد اللہ باغی آ رہے نے, انہاں دا استقبال کرو. یزید دسنا چاہتا ہے جڑا میری حکومت نہ بغاوت کرے گا او دا میں آ حال کراں گا. لوگاں نو پتہ ہی نہیں نبی دیاں بیٹیاں آ رہی ہیں. نوجوانوں اگلی رات ہی قافلہ ٹردا جا رہا. سکینہ اپنے پچھلے اونٹ تے بیٹھ کے کدے اٹھ دی ہے کدے اونٹ تے بیٹھ کے بابا دا چہرہ ویکھ دی ہے. او دور بابا دے چہرے والا نیزہ ہے, او جڑی ساری رات باپ دا منہ چومن والی بیٹی ہے. اج بابا دا چہرہ بڑی دور تو نظری آ رہا. جڑے ویلے 12 محرم دی نوجوانوں 15 محرم دی رات آئی, سیدہ سکینہ فرما دیاں نے چہرہ نظری نہ آیا بے, اندھیرا چھا گیا منو باپ نظری نہ آیا بے. سکینہ اونٹ تے اٹھ کے کھلو گئی, نالے اچھیاں ہو کے بیخ دیئے کدرے بابا دا چہرہ نظری آ جائے. اے اپنی دیاں تے پتران دے منہ چمن والیو او کیسا ویلا ہوے گا. حسین دی بیٹی باپ دا چہرہ ویکھن واسطے پئی ترس دی ہے. اچانک ایک یزیدی نے منہ تے تھپڑ ماریا,
سکینہ راہ دا ویلا اونٹ زمین تے ڈگ پئی قافلہ ٹردا جا رہا تھوڑی دور جا کے امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدیاں بڑا زور لگایا نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی نے آ کے زین العابدین نو کوڑا ماریا کہنے لگا پوچھے اپنے باپ کو ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ لے کہنے لگے بابا کوڑے نہیں کھادے جاندے ہیں تو ٹردے کیوں نہیں میرے امام دے لب ہلے فرمایا پترا کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی ہے میری سکینہ ہیوڑ تو ڈگ پئی ہے امام زین العابدین فرما دینے پھپھی اماں ذرا دوڑ کے دیکھیا جائے سکینہ کتھے رہ گئی ہے سیدہ زینب قافلے دے پیچھے دوڑ دیاں آ رہی ہیں دیکھیا ادھی راہ دا بیلا ہے سکینہ ریت لیٹی رو کے پئی آنکھ دی ہے وے اکبر ویرا مینوں لے جاؤ میرے چچا عباس مینوں نال لے جاؤ زین العابدین ویرا نال لے جاؤ کسے نے نہ سنی تے رو کے کہنے لگی بابا تیری سکینہ ڈگ پئی ہے تسی ٹھہر جاؤ سیدہ زینب نے چکے سینے نال لایا فرمایا نہیں سکینہ بیٹی کیوں پئی رونی ہے عرض کی دی پھپھی اماں ایک یزیدی نے مینوں تھپڑ مار کے سٹے آئی سیدہ زینب سکینہ نے اپنے اونٹ تے لے آئیاں گودی چ لٹا کے تھپکی دے کے فرما دیاں نے یہ 2-4 دن اور صبر کر لیں قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بن دی رہے گی تیرے نام دیا پانی دیا سبیلاں بڑیاں جان گیاں کہ جنہ دکھاں وچ دلے پر راتی تے سکھیاں نا تو بارے دکھ قبول محمد بخشا ارادی رہن پیارے دعا کرو دعا کریا کرو کسے دی ماں نہ جاوے تے کسے دا باپ کو یتیم نہ ہوگے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوگے تے پھر انج پردیساں وچ گرامی قدر حضرات سکینہ نو پوچھو باپ کیوں جاواں تے کی ہوندا اے پوچھ کسے یتیم کھولو اور کسے نو کوئی بچے نو کوئی جھڑک مار دے نا تے بچہ بڑے ناد نہ کہندا میں اپنے ابو نو دساں گا وہ کنو دسے جدہ باپ ہی کوئی نہیں وہ یتیم کنو دسے اپنا باپ جوندہ ہوئے تھے انج لگتا جی میں سارے بازار دے کھلونے میرے میں پتہ نہیں سکینہ دے نال واقع کربلا کی گزری بس نوجوانوں قافلہ ٹردا جا رہا رستے دے اندر ایک شہر آیا بعد نے لکھیا کہ کوفہ شہر سی ایک مائی وڈیری نا سکی روٹی دے 2 ٹکر لے کے تے سیدہ زینب دے کھول آئی تے آکے کہہ دیئے بیٹی پردیساں لگنی ہے قیدن لگنی ہے تے پکھی تے پیاسی بھی لگنی ہے کہہ دیا نو کھلانا قرآن دا حکم ہے تے اہل ہے کھانا کھا لے میں غریب نہیں آتے میری اسکول سکی روٹی دے ٹکر نے کھا لے تڑپ جاؤ گے میرا جملہ سن کے او زینب ہے جڑی کدے شہزادی بن کے کوفے آئی جدو امام مولا علی رضی اللہ تعالی عنہ خلیفۃ المومنین امیر المومنین بنے تے آپ نے دار الخلافہ کوفے نو بنایا تے سیدہ زینب اس دروازے تے نہ گلیاں چ شہزادی بن کے گزری لوگا پھلاں دے نال استقبال کیتا علی دی بیٹی آئی اج گلی بھی ہوئی ہے بازار بھی ہوئی ہے دروازہ بھی ہوئی ہے اوتھے پھلاں نال استقبال انہاں گلیاں چ ہوئے سن اج شہزادی قیدن بن کے گزر تے لوگ کھجوراں پہ سٹ دینے ترس کھا کے چھہارے پہ سٹ دینے ترس کھا کے کیونکہ انہوں نے پتہ ہی نہیں نا کہ محمد
دیاں بیٹیاں آ رہی ہیں مائی سکی روٹی دے ٹکر پیش کی سیدہ زینب وہ عورت جڑی مدینے دی سب تو امیر عورت سی انہاں دے شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دے سب تو امیر تاجر سن سخاوت نہیں کر دیا سن کہ امام حسین ورگے سخی نے بھی اپنا بہن زینب تھوڑی سخاوت کر دیا اپنے بچے علی بھی کچھ جوڑ کے رکھ تے آپ نے فرمانا سونیا میں انج لگتا جی میں رب میں دیندہ ہی بڑھن واسطے ہوئے ایڈی آپ سخیہ ہوئے پر کوفے دے اندر پردیساں چا جدو مائی نے سکی روٹی دے ٹکر اگے کیتے نا تے سیدہ زینب رو پئیاں تے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں جدو آپ بولیاں نا تے مائی کہہ دیا نہیں دھیے تو کون ہے سیدہ زینب رو کے فرما دیا اماں کہہ دیا تے پردیسیاں دیا ذاتاں نہیں پوچھی دیا مائی کہہ لگی نہیں دیئے میں نہیں پوچھ دی میں نہ تیرا جو فاطمہ پہ نظر ہوں دی تیرے بچو مدینے والی زارہ دی آواز آئی ہے اجینے مہینے دے بعد مادنا سنے آئے سیدہ زینب تڑکے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے کہن لگی نہیں دیئے کی دساں جدو میں جوان ساؤ کہ میں مدینے واسدی رہی ہاں میں سیدہ زارہ دے گر برتن دھوندی رہی ہاں میں نبی دی شہزادی دی نوکرانی رہی ہاں رو کے فرما دیا مونا دینا بھی کوئی گل سنا دے کہ مائی کہن لگی نہیں دیئے کی دسا ایک دن نبی دی بیٹی کھل بیٹھی راؤ کہ سیدہ فرما دیا نے بی بی تو کیڑے شہر دے رہنے والی ہیں میں کہا سیدہ میں کوفے دی رہنے والی ہیں کوفے دا نام سن کے سیدہ رو پئیاں فرما دیا نے بی بی کدے بے لائے آوے گا تیرے کوفے دیا گلیاں جک کافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیں انہاں پردیسیاں نو کھانا کھلا دیں آج سکی روٹی دے ٹکر ہی لگے آئی آئی سیدہ زینب نو کہن لگی او ایڈے سونے دے آڑے سن سیدہ زارہ دی ایک چھوٹی جی بچی سی او دا نام زینب سی نانو لوریاں دیں دی رہی سیدہ زینب رو کے فرما دیا نے اماں میرے چوئے میں فاطمہ نظری نہیں ہوندی میں ہوئی زارہ دی بیٹی زینب مائی چیخہ مار کے رو پئی تے کہن لگی ربا زندگی چے کیڑا دن وکھائی ایدے تو پہلے میں مر جاندی ایدے نبی دیا شہزادیاں سن انہاں دا بازاراں چ کدے کسے نام نہیں سی لیا لوگ حیا کر دے سن کہ کتنے بے حیا یزیدین جنہ دا نام بازاراں چ نہیں سی لیا جاندا انہاں نبی دیا بیٹیاں نو بازاراں چ لے آئے کہ مائی رو کے کہن لگی سیدہ میں نو جاندی واری معاف کر دے میرے کوفے دے لوگاں انج کر لے آئی سیدہ میرے لی دعا کر دے سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی ربا پردیساں چ اس مہینے ساڑیاں مہمان نوازیاں کی دیاں نے جدو قیامت دن آئے حشر دے میدان دے اندر کہ مائی نو ساڈا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ تے ڈگی مائی دی روح پرواز کر گئی کہ ملک جنہ تھی شرما کر دے کہ رب کرے آئے پڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں کوفے دا بازار امام زین العابدین رضی اللہ تعالی عنہ گرامی قدر حضرات کدے باپ دے چہرے ول ویکھدے نے کدے پردہ دار بیبیاں ول ویکھ کے روندے
ایک کوفے دا بابا قریب آ کے کہتا بچہ نہ رو کیونکہ انہوں تے پتہ ہی نہیں نا کہ نبی دی آل ہے انہوں نہیں پتا کہ نبی دی آل ہے بابا کہہ لگا پتر نہ رو تو کہڑا کلا قیدی بنے اللہ دے نبی یوسف علیہ السلام بھی تے قیدی بنے سنو امام زین العابدین فرماتے نے بابا میری تے یوسف دی قید چ فرق بھی تے بڑا آپ نے فرمایا قرآن گواہ اللہ دے نبی حضرت یعقوب دا ایک یوسف بچھڑیا تے اللہ قرآن فرماتا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماتا پتر دے غم وچ رو کے تے باپ دی اکھاں ہی نبینا ہو گئیاں فرماتے نے منو کہنا روما نا یعقوب دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے فرمایا میرے سارے یوسف بچھڑ گئے نوجوانوں میں کیڑا رنگ دے ماں کسے پوچھے آکھے دیا کیوں رونا آبے دکھے آئے گلاں دل دیاں نے او دیاں دھیاں نے کہہ دی نال میرے جدنا دیاں باغاں مل دیاں انہیں او دیاں نے کہہ دی نال میرے جدنا دیاں باغاں مل دیاں بابا سمجھیا نا تے قریب آ کے کہنے لگا پتر نبی بھی قیدی بڑے تو بھی قیدی ہے پر روتے نا حضرت امام زین العابدین فرمان لگے بابا میں کیوں نہ رواں فرما دینے قید یوسف دی تے قید عابدی دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داران پھر 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ تے پائیاں روز حشر تی وہ لوگوں دے گیا میرا باپ جدائیاں کوفے دا بازار یزید نے آکھیا تماشا ویکھن واسطے آؤ معذر لوگ چھتاں دے کھڑے ایک یحییٰ نام دا یہودی اپنے مکان دی چھت بہ کے تورات دی تلاوت پیا کرے او دے کناں وچ نا اچانک قرآن دی آواز آئی تھوڑا جا اونچا سبحان اللہ بولیا انہیں دائیں بائیں دیکھیا ایڈی لذت نہ کون پہ قرآن پڑھ دے انہیں تورات پڑھنا تے بھول گئی انہیں دائیں بائیں دیکھیا ایڈی سونی آواز تے قرآن دی تلاوت انہیں دیکھیا کہ مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے گلی دے اندر او دے لب ہل رہے نے تے قرآن دی ایک آیت دی آواز آئی وہ آیت کیڑی پڑھا او سر حسین جا رہے ہیں قرآن مجید دی تلاوت دی آواز لباں وچوں آ رہی آواز لباں جو آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ یا یہودی نے دوڑ کے گلی والا کے چھت دو ویکھے آؤ ویکھے دی چیخ نکل گئی کہ سر نے دے دل کیا ہے نیچے تن تے وجود کوئی نہیں لب ہل رہے قرآن پڑھن دی آواز آ رہی دوڑ کے گلی جا کے زین العابدین دے سامنے ہاتھ جوڑے کہنے لگا اے کون ہے کیڑا نے دے دنوں تے قرآن پڑھی جا رہے آؤ فرمایا اے میرا بابا حسین مدینے والے محمد دوتر آئے نوجوان یہودی روئی جا رہے آؤ کہنے لگا ساری زندگی تورات پڑھی ہے اور لذت نہیں آئی جڑی اے دے کل قرآن
قرآن سن کے لذتیں آئی ہے کہنے لگا مان گیا تیرا نانا سچا نبی ہے سونے ذرا نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین یا نو کلمہ پڑھایا یا اپنے قبیلے دا سردار سی انہیں آکھے آؤ قبیلے والے آؤ میرے مرشد نے انہاں یزیدیاں میرے مرشداں تے ظلم کیتا ہے آؤ ذرا اپنی جانا مرشد قربان کری اور نو مسلم یحییٰ نے اپنا قبیلہ لیا یزیدیاں تے حملہ کر دیتا یزیدیاں دے اندر نوجوانوں لرزہ تاری آ گیا کچھ دوڑ کے کچھ مر گئے اچانک یا دے نیدے جو کسی نیزہ مارے انہیں امام زین العابدین دے قدمہ دے سر رکھے کہ حسین دے سر بلوے کے کہنے لگا لے سجنا اساں توڑ نہیں پائی کہ جان تیرے نہ لائی یہ تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی قافلہ جا رہا یزید نے حکم دیتا کہ ہن بازاراں چوں نہ گزریو کدھر بغاوت نہ ہو جائے یحییٰ جی طرح کدھر اور کوئی حملہ نہ کر دے لوگاں نے پتہ نہ لگ جاوے کہ یہ تے محمد دیاں بیٹیاں کدھر بن کے آ رہی کدھر میری حکومت خطرے چ نہ پے جائے نوجوان گزر رہے تھے ایک جگہ نہ کوئی قاری قرآن پہ پڑھے توجہ ہے یہ تے تسا سنیا نا کہ امام حسین نے نیدے تے قرآن پڑھیا نیدے تے قرآن پڑھیا نیدے یہ تے سن دے آ رہے ہو وہ آئی آیت سی جڑی میں پڑھی ہے جڑی امام علی مقام نے نیدے دی نوک تے پڑھ کے دسیا لوگو قرآن تے صرف کہندے نا شہید زندہ ہے تو انہوں پتہ نہیں کیویں زندہ ہے تسی کہندے ہو مردہ تے آپ ویکھے زندہ کیویں آیت قرآن دی نیدے دی نوک تے پڑھ کے دسیا نانا سچا نبی ہے میں بھی زندہ بھی جے تے شہید بھی جے انج زندہ جے شہید امام علی مقام دا قافلہ گزر رہا ایک قرآن دے قاری نے قرآن دی آیت پڑھی وہ آیت پڑھ دیا کہندہ ہے ام حسب ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا اور جدو سورہ کہف دی آیتیں پہنچے نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا کہ اصحاب کہف اللہ دیا نشانیاں سن کیوں وہ 309 سال ستے رہے تے پھر اٹھے اللہ فرمادا او میری نشانی سن او اصحاب کہف میری نشانی سن اچانک امام حسین دے لب ہلے تے آپ دے لب چو آوازیں اعجب من اصحاب الکہف قتلی و حملی فرمایا اصحاب کہف نالو میرا قصہ بہتا عجیب نہیں کہ میں نے قتل بھی کر دیتا گیا تے میرا سر نیدے دی نوک تے لٹکاو کے بھی لکے جا رہے نے فرمایا اصحاب کہف زندہ سن پھر زندہ ہوئے انہاں دے جسم بھی موجود سن روح بھی موجود سن اتھے جسم بھی کوئی نہیں روح بھی کوئی نہیں تے سر قرآن پہ پڑھ دا ہے فرمایا اعجب من اصحاب الکہف قتلی و حملی میرے امام دے لبا چوئے آواز آئی کاری سن کے حیران رہ گیا انہیں قرآن بند کیتا کہنے لگا میں بھی کاری ہوں پر تیرے ورگا کاری ماں جمعے کوئی نہیں نیزے دی نوک تے قرآن پڑھنے والے گرامی قدر حضرات قافلہ گزریا ابن زیاد دے دربارے چ پہنچیا کوفے ابن زیاد نے حکم دیتا کہ امام زین العابدین ایک کون ہے نوجوان انہاں آکھیا علی دا پتر تے حسین دا پتر ابن زیاد نے آکھیا ایک ہی میں بچ گئے انہاں بھی قتل کرو بعد روایات چاہتا ہے کہ حضرت بی بی ام کلثوم سامنے آ گئی ہیں بعد چاہتا ہے حضرت بی بی زینب آ گئی ہیں اس ویلے سیدہ زینب نے کو خطبہ ارشاد فرما کوفے دے اندر اگر میں خطبہ عرض کرا تو اتنا شاندار خطبہ تی علی دی ہوئے تربیت زہرہ پاک دی ہوئے یار بہن حسین تے حسن دی ہوئے تے شیر خدا علم دے شہر دے دروازے دی بیٹی ہوئے انہیں کیویں دا خطبہ دیتا ہوئے گا لوگا دیا سن کے چیخاں نکل گئی ہیں جے میں الفاظ عرض کرنا تو میرے کو وقت نہیں اتنا سیدہ زینب سامنے آ کے فرمان لگی ہیں ظالمہ ابن سعد تو جتنا ابن زیاد ظلم کرنا سی وہ کربلا چک کر لیا میں نہیں بولی رب دی تقدیر سمجھ کے ایک ہی زین العابدین بچے ہے
یہ جو میرے نانے دی نسل چلنی ہے. آپ فرما دیا جے کسے انہوں ہاتھ بھی لگایا نا تے اگے تے میں بولی نہیں پر ہون میں بولاں گی تے انج دی بد دعا کراں گی پتہ نہیں قیامت کدوں آنی ہے پر آج ہی آ جاوے گی. اس جذبے نہ سیدہ زینب نے ابن زیاد دے دربار دھمکی لگائی فرما خبردار جے کو زین العابدین دے قریب بھی آیا. ابن زیاد اپنے قریبی ساتھیوں نے کہنے لگا میں تے پھوپھی تے بتیجے دا پیار ویکھ کے حیران رہ گیا. اے بی بی اپنے بتیجے تو جان پہ قربان کر دیے. انہیں آکھا کہ قافلہ جلدی کرو ملک شام دمشق دے اندر یزید دے دربار چ بھیج دیو. لو ہن کوفے تو دمشق تک جانے. دمشق ملک شام دا شہر گرامی قدر حضرات کوفہ عراق دا شہر. پھر دوبارہ سفر شروع ہو گیا. قافلے نو جنگلاں چو لے کے جا رہے. اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے. اس گرجے دی دیوار دے نال ایک یزیدی جدا نام سی ابو الخنوق. او دی ڈیوٹی لگی کہ آج حسین علی مقام تے انہاں سارا دی حفاظت تو کرنی ہے تو رات جاگنا ہے. انہیں گرجے دی دیوار دے نال نیزہ لگایا تے آپ ٹیک لگائی تے او دی بھی اکھ لگ گئی. سارے یزیدی سوتے. انہیں خواب وچ ویکھیا کہ فرشتہ دوڑ دا رہے تے لوگاں نو کہہ رہے ہٹ جاؤ نبی پاک اپنے دوترے نو ملن آ رہے ہیں. ابو الخنوق کہندا خواب وچ میں بھی اٹھ کے کھلو گیا کہ میں بھی نبی دا کلمہ پڑھے. فرشتے نو کہنے لگا مینوں بھی حضور دی زیارت کرائیں میں بھی مسلمان ہاں. فرشتے زور نہ تھپڑ ماریا. کہنے لگا لعنتیا نالے نبی دے پتراں نو مارنا تے نالے زیارت نبی دیاں مانگنا. اکھ کھلی نہ ابو الخنوق دی ویکھیا سامنے گرجے دا پادری کھڑا ہے. او حسین علی مقام دے لباں وال ویکھی جا رہا. کہنے لگا کون ہے؟ ابو الخنوق کہنے لگا جا بابا اے حکومت دا باغی ہے معاذ اللہ. تے پادری کہنے لگا جی میں وہ قرآن پہ پڑھ دا تے جی میں دے چہرے تے نور ہے نا اے میں نو باغی نہیں لگ دا اے میں نو مسجد نبی دا کوئی نمازی پہ لگ دا ہے. کہنے لگا سچی دس کون ہے؟ ابو الخنوق کہنے لگا کسے نو دسی نا اے ساڑھے نبی دا دوترا حسین ہے. انہیں آکھیا لعنت تو ہاڑے تے. انہیں آکھیا اسی عیسائیاں ساڑھے کل حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سننا اس گدے دا ایک پیر دا کھورے اس کھورنو اساں جڑے مقام تے رکھے ہیں نا وہ مقام دا نام ہے کنیسۃ الحافر. ایک کنیسہ گرجا ہے. کلیسہ کہہ لو کنیسہ کہہ لو گرجا کہہ لو معبد کہہ لو عبادت خانہ کہہ لو. کہندا اسی ہر سال اتھے انج زیارت کرن جانے جی میں تسی کعبے دی زیارت کرن جاندے ہو. وہ کہندا ظالماں اسی تے عیسیٰ دے گدے دے کھردہ ادب کریے کڈے لانتی ہو تسا اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا. کہنے لگا میرے کول جو لینے لے لے ایک رات حسین دا سر منو دے دے. انہیں آکھیا منو ساری دولت دے دے. کہنے لگا میں آج تک 10,000 ایک روایت 80,000 درہم جوڑ کے رکھے وہ سارے تیرے بس آج دی رات حسین دا سر منو دے دے. انہوں خیال آیا کہ اساں تے دولت دی خاطر حسین کو شہید کر دیتے تے جے 80,000 درہم یا 10,000 درہم ایک رات دے مل جاواں تے ہور کی چاہیے. انہیں امام حسین دا سر دیتا. وہ پادری سر اقدس لے کے اپنے گرجا گھر دے اندر گیا اپنے سارے گھر والے نو کٹھا کر لیا. امام حسین دیا زلفاں چو کربلا دی ریت صاف کی تھی. چہرے انور دھویا خون صاف کر کے نا انہیں تھال امام حسین دا سر رکھ کے سامنے تے آپ دوزانو ہو کے سارے گھر والے بیٹھ گئے. ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے وہ سن دے رہے. صبح ہوئی تو انہیں دروازہ کھڑکایا. ابو الخنوق کہنے لگا سودا ختم ہو گیا رات مک گئی سر واپس کرو. انہیں 10,000 یا 80,000 درہم بھی دیتے نال امام حسین دا سر بھی دیتا تے نال نبی دا کلمہ بھی پیا پڑھی جاوے. انہیں آکھیا تو نبی دا کلمہ کیوں پڑھے ہے؟ انہیں آکھیا ظالمہ تُساں کلمہ پڑھ کے سیر اتارے ہے اساں لتھا سیر تے کولو قرآن سن کے کلمہ پڑھ لے. انہیں آکھیا تو تے ہو رہے کدے کولو پڑھیا پر منو راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے آپ پڑھا کے گیا. اگلے جنگل چاہے نا میں ہن اختصار نہ لرز کراں. خولی یزید دا فوجی سی بہت ظالم. بعد نے لکھا شمر بعد نے خولی دے متعلق واقعہ لکھے. ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے
اگر اجازت دے تے آج رات میں اپنے گھر نہ گزار کے آما بڑے دن گزر کے میں بچیاں نو ملیا نہیں ابن سعد کہنے لگا کہ کدھر بغاوت نہ ہو جائے سر حسین دا سر بھی نال لے جا حفاظت رہے گی خولی ادھی رات ویلے گھر پہنچا تو دی بیوی بچے ستے انہیں سر حسین نو لے کے نا تے تندور دا ڈھکن اٹھا کے تندور دے وچ رکھ دیتا آپ جا کے لیٹ گیا سو گیا وہ دی بیوی بڑی نیک عورت سی اٹھی انہیں دیکھا کہ تندور دے وچوں سراخ دے وچوں آگ دے شولے پہ نکل دے وہ تہجد پڑھن اٹھی انہیں خیال کیتا کہ میں تے تندور بجھا کے ستی سا اے آگ کیوں انہیں آ کے ڈھکن اٹھایا تے دیکھا آگ نہیں اے حسین دے متھے دا نور ہے انہیں تندور دے اندر دیکھیا کہ بکری دنیا آباد ہے تندور دے اندر سیدہ زہرا اپنے پتر دا متھا چوم کے رو رہی ہیں حضرت بی بی مریم آئیاں بی بی سارا آئیاں بی بی خدیجہ آئیاں حضرت بی بی خدیجہ الکبریٰ بھی رو رہی ہیں اس ظالم دی بی بی نہیں جن ویلے ایماندر ویکھیا اپنے شوہر دے جا کے منہ تے تھپڑ مارے ہڑبڑا کے اٹھے کہنے لگی وے ظالمہ کتھوں آئے کہنے لگا میں نو لیٹن دے میں بڑے دنہ دے تھکے آیا کہنے لگی وے ظالمہ بیخ جڑا ظلم کر کے آیا کبھی دی بیٹی پہ رو دیا اور بیخ ہمیں خدیجہ پہ یہ رو دیا نہیں کہنے لگا تینوں کی پتہ ہے بے کون ہے کہنے لگی وے ظالمہ میں جاننی ہے کون ہے کہنے لگا تو کی میں جاننی ہے کہنے لگی پچھلے سال حج کرنا مکے گئی ساؤ میں بیکھیا لوگ حجر اسود پہ چوم دینے اچانک ایک سونی شکل والا کعبے سے آیا لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چوم دینے میں پوچھا لوگوں اے کون ہے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو تے نبی چند وار چومے یہ حسین ہے جنہوں نبی نے 8 سال چومے اور بی بی کہنے لگی جاوے ظالمہ دولت واسے نبی دا پتر ہی ذبح کر دیتا ہے کہنے لگی حسین دی قدر پوچھنی ہے تے جا مکے تے مدینے پوچھ کے آوے لانتی یا اے دا سر دولت لی اتارے تو کدے حسین دا وال کٹ کے مدینے لے جاندہ نا تے مدینے والے تے دولت چا تول دینا سی حسین دی قدر جا کے مکے مدینے پوچھ کہہ لگی جا تو بعد میرا تیرا رشتہ کونی بی بی دروازے بل ٹور پئی خولی کہہ لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر مڑ کے کہہ لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی کرا اور بیوی چھوڑ کے اپنے شوہر نے چلی گئی کہہ لگی میں قیامت نظارہ نو منہ کیڑا وہ کھما نوجوانوں کتابہ چ لکھیا اس دن تو بعد اس عورت نو کسے وکھیا ہی نہیں پتہ نہیں انہیں کربلا دے بعد کیڑے جنگل چ جا کے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی گرامی قدر حضرات خولی دی نہ دنیا رہی تھے نہ دین رہا دنیا بھی اجڑ گئی آئیے میں ہن بات ختم کر دے وہاں پڑھنا ہے بڑی طویل یزید دے دربار چ پہنچے نا تے امام حسین دا سر یزید دے سامنے تھالے چ پیش کیتا گیا یزید نے ہاتھ اس ویلے چھڑی سی انہیں چھڑی حضرت امام حسین دے لباں تے زور نہ ماری حضور دے ایک صحابی حضرت ابو برزہ رضی اللہ تعالیٰ نے اسلمی قبیلے دے اسلم قبیلے دے بیٹھے تڑپ گئے فرما دے نام آرے ظالمہ انہا ہوٹن میں نبی نے چوم دے آنے یزید کہہ لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینے آپ نے فرمایا ظالمان صحابی دا ادب کرنے تے او دا کردہ ہی نہیں جڑا نبی دے موڑیا تے کھڑ کے جوان ہوئے یزید دے دربار چے ڈھول پہ واجدے شادیانے پہ واجدے چھوٹی فتح دے امام زین العابدین آئے نال سید سکینہ اور تک پردے چے قیدن بن کے آئیاں یزید کہہ لگا نوجوان کون ہے لوگا آکھیا اے حسین دا پتر ہے تے علی دا پتر ہے ادا نام علی اصل علی زین العابدین ہے کہنے لگا اے علی اوسط ہے انہوں زین العابدین کہندے نے انہوں سجاد بھی کہندے نے یزید کہنے لگا ایک ہی میں بچ گئے سیدہ سکینہ والوے کے کہنے لگا بچی کون ہے سیدہ چپ کہنے لگا بچی بول کون ہے سکینہ چپ انہیں جھڑک مار کے ڈانٹ کیا کہ بچی بول دی کیوں امام زین العابدین تڑپ کے فرما دے ظالمہ کیویں بولے او دے گلے دی رسی ڈھیلی کریں گا تے بولے گی نا او کیویں بولے او
دے گلے چ رسی ڈھیلی کر نوجوانوں امام زین العابدین ول ویکھ کے تے یزید کہنے لگا ویکھ تیرا ابا ہار گیا تے میں جت گیا فرما کیویں کیا لگا دا سل کھا لے تے میں تخت تے بیٹھا امام زین العابدین تے چپ رہے ادھروں اذان دی آواز آئی فرماتے نے اذان دین والا تینوں محمد دی قسم تے چپ کر جا او چپ کیتا تے یزید نو فرماتے نے اذان تے تیرے نانے دا نام کہ میرے نانے دا نام یزید کہنے لگا نانا تے تہاڈا ہی ہے آپ نے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے کہنے لگا کیویں فرمایا میرا ابو کو تیرے تخت نہیں لڑیا ہے او ظالما تیرا تخت کل مٹ جانا ہے میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دیوے فرماؤ تیرے تخت دا کی کرے جڑا محمد دے موڈیاں تے کھیڑدا ہوے تے آپ نے کہنے لگا اے تیرا ابا لڑیا کیوں فرمایا تو چاہندا سی ساڈے نانے دی اذان بند ہو جائے میرا ابو چاہندا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرے ڈھول تے شادیاں نے شام ویلے بند ہو جانے نہیں ساڑیاں نانے دیاں زاناں اج بھی ہو رہیاں کل بھی ہونیاں پرسوں بھی ہونیاں تے قیامت تک آن گیاں تے جد تک مسجد دے مینار وچوں ساڈے نانے دی آوازاں دی آواز آوندی رہے گی تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا کیونکہ ہار دے اونے جنہ دا مقصد ہار جائے جت دے اونے جنہ دا مقصد جت جائے نوجوانوں امام زین العابدین پھر یزید دے دربار کے قافلہ لے کے مدینے پہنچے پتہ نہیں پھر آخر نانے نو کیویں کربلا دا واقعہ سنایا تے مدینے والے تے کی بیتی یہ پھر کدے عرض کراں گا اونج یزید کینسر ہو گیا انہوں کینسر دا پھوڑا نکلیا یزید کلے کمرے دے در رہندا سی اتنی بدبو دے جسم چو آندی سی کہ دے پتر بھی دے قریب نہیں سان آندے چیخاں مار کے روزانہ روندا سی آخر رو رو کے چیخاں مار کے تڑپ تڑپ کے اس کمرے چینے جان اپنی گرامی قدر حضرات ہلاک کر لئی یزید کینسر دے پھوڑے دے نال انتہائی تکلیف نہ مریا ابن زیادہ اے حال ہویا کہ جدوں مختار سقفی نے ادھا سر اتاریا تے ویکھن والے کہندے نے اساں ویکھیا ایک سپ ابن زیاد دے نک وچوں گزردا سی تے منہ چوں نکلدا سی منہ چوں جاندا سی نک رستے نکلدا سی انہاں نو جلا کے ساڑ کے تے انہاں نو بالکل خاک کر دیتا گیا تے دنیا نو دسیا گیا کہ دنیا والیو امام حسین دے کربلا دے 6 سال دے بعد کربلا دے سارے جتنے یزیدی سن سارے قتل کر دیتے گئے ساڑ دیتے گئے کیونکہ جڑا حسین دا نانا بنے او دے دنیا تے بھی آگی انہوں ساڑ دیئے تے قیامت نو بھی آگی انہوں ساڑے گی اللہ تعالیٰ دی بارگاہ چ دعائے اللہ ساڑی حاضری قبول فرمائے